فکر کر لئے آخرت دا فکری انسانو کامیابی نال نواز دے آخرت دا فکر نبی پاک نے اعلان کیتے کون ہے میرا صحابی جرا اللہ دے دین واسے اپنی جان دا نظرانہ پیش کرے اپنی جان پیش کرے اللہ دے راستے دے اندر اپنے آپ کو قربان کر دے اللہ دے راستے دے اندر اپنے کانوں چھڑ دے اللہ دی رضا دی خاطر آخرت دی فکر دی خاطر اپنی بیوی نو چھڑ دے اپنی جائیداد نو چھڑ دے اپنے مال و متاع نو چھڑ دے دنیا دے فائدے چھڑ دے آخرت دا فائدہ اگر کوئی لینا چاہے اے میدان جہاد کے اندر نبی پاک دا صحابی اپنے گھروں نکلے ایک قدم دروازے باہر ایک گھر دے اندر پیر ہے تے بیوی نے کپڑے کو پکڑ لیا بیوی پوچھ رہی ہے اے میرے ساتھ تاج آج کدھر کیسی نہ جا رہے ہو نبی دا پروانہ نبی پاک دے صحابی نبی دا یار دین اسلام سے قربان ہونے والا نبی دا پروانہ اپنی بیوی نو کتنا پیارا جواب دیتے اے رفیق حیات اے میری گھر والی سن لے میری قمیض نو چھوڑ دے میرے نبی دا پیغام میرے نبی دا اعلان میرے کان وچ آواز پہنچیے میں جنی دیر تک اپنے نبی دے حکم دے عمل نہیں کر لیندا اپنی جان اللہ دے راستے دے اندر قربان نہیں کر لیندا اونی دیر تک مینوں سکون نہیں ملدا نہ بیوی چنگی لگے نہ گھر چنگا لگے نہ یار دوست چنگے لگن نہ اپنا وطن چنگا لگے میں اونی دیر تک نہیں ٹھہر سکتا جنی دیر تک اللہ دی جنت وچ نہیں پہنچ جاندا فکر آخرت اینو کہندے نے آخرت دا فکر مینوں تینوں آخرت دی کی قدر ہے پنج وقت مؤذن اذان رکھے تو ٹس تو مس نہ ہوے پنج وقت مؤذن آواز دے لوگو اللہ سب نالوں بڑا دے سارے کم چھوٹے دے تساں اللہ دے نام نو کمزور سمجھیا دنیا دے کاروبار بڑے سمجھے اذان دین والے مؤذن نے آواز دیتی حی علی الصلاۃ نماز کی طرف آ جاؤ نماز والا آ جاؤ نماز والا آ جاؤ لیکن نماز نو ترجیح نہیں دیتی جانوروں نو ترجیح دیتی ہے اپنی گاڑی بیٹھک نو ترجیح دیتی ہے اللہ